جنہیں دا پیو ماں نال جھیڑا تو سبحان اللہ نہ آکھیں تے جرے پیو ماں تے تھر دن ہوئے تو سبحان اللہ زوردہ لیکن مسلمانوں اساں جے اگر چھوٹے ہوں تا پیو ماں دی ضرورت ہوں دیئے جائیں والے تھوڑے کمانا لے تھی ونوں باہر اٹھن بان شروع تھی ونے وال ابا ہی نہیں بھمدا اما ہی نہیں بھمدی آج دا ننگارہ دے میرے کتے میرے پیو ماں کیتا کیا ہے لیکن حضور فرمین دن وہ ظالماں جے اما دے کی شالے سن پامے ہا تو تا اما دے قدمے کنو سر بھی نہ چامے ہا وہ تو کون تے میں کون بی بی آمنہ دا لالے کون نین دا لج پالے میرے مدنی واز کریں دے بیٹھن عاشقیں دے سینے ٹھریں دے بیٹھن عاشقیں دٹھے اسد نبی سینیر وہیں دے بیٹھن صحابہ پچھے قربان ونو یا رسول اللہ سونا کیوں رون دے بیٹھو فرمائنے لو کانا جرائی جو راہب فقیہا ارمان محمد کو جرائج عابدہا زاہدہا پر عالم نہ ایک مسئلے کنوں بھول گیا اندہ سارا کیتا کرتا رول گیا صحابہ پوچھے یا رسول اللہ سی منت لوہا اسا کو حال پورا سنوہا فرمائنے جرائج کو عشق الہی جو چایا گھر کو چھوڑ جنگل دے وچ گریڑا ون بنایا سال گزر گیا بڑھڑی اماں کو ملن کی تے لنگھنایا مسلمانوں اسا جان دلی پتھر دیئن ابا رووے تے پرواہ کائنی اماں رووے تے پرواہ کائنی لیکن قسم رب دی اے جڑا پیو ماں ہے اے دادھا با وفا ہے اے دنیا وچ توفہ دیتا میرے خدا ہے سبحان اللہ ایک بزرگ فرمین